بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على عباده الذين اصطفى الحمد لله رب الأرباب ومسبب الأسباب غافر الذنب وقابل التوب شديد العقاب الذي أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا الذي اسمه مكتوب في الإنجيل والتوراة والقرآن أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد إنا كفيناك المستهزئين وقال الله تعالى في مقام آخر والذين يؤذون رسول الله لهم عذاب أليم نام محمد سے خوشبوئے وفا آتی گئے نام محمد سے خوشبوئے وفا آتی گئے اور گلشن محمد سے امتی امتی کی آواز آتی گئے کاش ہم بھی بیٹھے مکہ اور مدینہ کی گلیوں میں کاش ہم بھی بیٹھے مکہ اور مدینہ کی گلیوں میں یہ حقیقت ہے کہ وہاں جنت سے ہوا آتی ہے گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا ناک سارا پیر کامل محمد مصطفیٰ صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک راضی کے داتا و دستگیرے اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید البشر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئے دوستو بزرگوں نوجوان ساتھیوں اور میری اسلامی روحانی ماں اور بہنوں تواڑے سامنے اللہ دے قرآن اندرو دو ایتاں تلاوت کیتیاں نے دعا کرو اللہ پاک میں نو صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے آج 7 ستمبر اگر تاریخ دا مطالعہ کریے تے 7 ستمبر 1974 دے اندر ذوالفقار علی بھٹو نے پاکستان دے اندر مرزا غلام احمد قادیانی اور تمام قادیانی مرزیاں نو اس ملک دے اندر کافر اور مرتد قرار دیتا اور آج میڈیا تے دیکھو اینا لوگاں نے او لوگ جو نبی علیہ السلام دی گستاخی دے اندر اپنا کردار ادا کر رہے نے
اے قادیانی مرزائی انہاں دی پشت پناہی دے اندر نے آج انشاءاللہ تواڈے سامنے میں موضوع بیان کرنا ہے کہ گستاخان رسول صلی اللہ علیہ وسلم شریعت کی عدالت میں کہ جیڑا نبی علیہ السلام دی گستاخی کرے ان دی سزا کیے بڑا مشہور نعرہ حرمت رسول پر جان بھی قربان ہے، گستاخ رسول کی ایک ہی سزا سر تن سے جدا۔ اللہ پاک سانو پیغمبر علیہ السلام دی سچی اور پکی تابعداری اور محبت عطا فرمائے۔ اللہ تعالیٰ بڑی رحیم و کریم ذات ہے، لیکن جنہاں نے نبی پاک علیہ السلام دی گستاخی کی تھی، اللہ تعالیٰ نے فرمایا میرے محبوب پیغمبر آپ خاموش رہو، میں اللہ انہوں آپ ہی جواب دیاں گا۔ اللہ نے بڑے سخت الفاظ گستاخ رسول دے حوالے نال اپنی مقدس کتاب قرآن مجید اندر بیان فرمائے، کتے فرمایا عذاب علیم، جڑے نبی دے گستاخ انہاں نو دردناک عذاب ہوئے گا، کتے فرمایا عذاب مہین، انہاں نو رسوا کر دینے والا عذاب ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ تواڈے سامنے نبی پاک دی ذات سب تو پہلے سمجھو کہ نبی پاک دا ساڈے ہاں مقام ہے۔ نبی پاک نے فرمایا والذی نفسی بیدہ لا یؤمن احدکم حتی اکونا احب الیہ من والدہ ووالدہ والناس اجمعین، فرمایا جنی دیر تکرا کوئی بھی میرا امتی مینو اپنی جان مال اولاد ماں باپ حتیٰ کہ کل کائنات تو زیادہ محبوب نہیں سمجھے گا، اونی دیر تکرا اوندا ایمان قابل قبول ہی نہیں ہوئے گا۔ بارکہ غور کریا جی آ میرے مسلمان ویرام، امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرن والے حسنین کریمین دے نانا جان نل پیار کرن والے رب کائنات نے اعلان فرمایا میرے محبوب پیغمبر جی اعلان کر دیو انا کفینا کل فرمایا جڑا تواڈی گستاخی کرن والا وے نبی پاک دی توہین کرن والا وے، اللہ فرماندا میں آپ ہی انہاں نوں کافی ہو جاں گا، انہاں نال میں آپ ہی انہاں نوں میں سنبھال لواں گا، میں آپ ہی انہاں نوں کافی ہو جاں گا۔ دوجے مقام تے فرمایا والذین یؤذون رسول اللہ لہم عذاب علیم، فرمایا او لوگ جو اللہ دے رسول نوں تکلیف دین والے، آپ نو گالی کڈن والے یا آپ دے بارے برے نازیبا الفاظ استعمال کرن والے، کسی بھی انداز اندر میرے نبی دی توہین کرن والے، اللہ فرماندا ہے لہم عذاب علیم، میں اللہ نے انہاں واسطے دردناک عذاب تیار کیتا ہے۔ فرمایا میں اللہ نے دردناک عذاب تیار کیتا وے، اور غور کریا ہے طبرانی صغیر اندر موجود ہے، میرے محبوب پیغمبر نے فرمایا من سبا نبیا قتل، من سبا نبیا قتل ومن سبا صحابہ جلد، فرمایا جو بھی کوئی بندہ کسی بھی نبی نو گالی کڈے، کسی بھی نبی دی توہین کرے، فرمایا قتل نو قتل کیتا جائے گا، ومن سبا صحابہ، اور جو نبی دے کسی بھی صحابی دے بارے برا لفاظ بولے، فرمایا جولیدہ نو کوڑے مارے جان گے، انہوں اللہ اکبر کبیرہ انہوں مار مار کے لہو لہان کیتا جائے گا۔ اے غور کرے آجے ابو داؤد شریف اندر حدیث موجود ہے، میرے آقا مدینے دے اندر تشریف فرمانے، اللہ اکبر کبیرہ چل دیاں مدینے دے اندر ایک ایکو جی عورت ہے جیڑی شیران دے اندر اور مرسیاں دے اندر میرے آقا نو گالیاں کٹ دیئے، میرے آقا دی توہین کر دیئے، ایک نبینا صحابی دی لونڈی گئی، اللہ اکبر کبیرہ غور کرے آجینا حدیث پاک اندر موجود ہے ان آما کانت لہو ام والد تشتم النبی، اللہ اکبر کبیرہ فرمایا ایک نبینا صحابی اندی ایک لونڈی موجود ہے نا، اللہ اکبر کبیرہ اے میرے محبوب پیغمبر دے بارے ایک گالیاں کر دی، برے لفاظ بول دی گئی، اے نبینا صحابی انہوں منع کر دے فنہا انہا، نبینا صحابی کہندہ ایک کم نہ کریا کر، لیکن اے
अल्फाज नहीं आउंदी। एक दिन की होया रात दे वक्त इस जालम औरत ने मेरे आका नू फिर गालियां कढ़ियां, मेरे आका दे बारे बुरे अल्फाज बोले, गुस्ताखी कीती। अल्लाह अकबर कबीरा। ए सहाबी कहंदा जदों रात होई ना ज़ात लैल, ए रात दा वक्त फाखजल मिगवाला, ए सहाबी ने छोटा जिहा नेज़ा पकड़िया वे, एक खंजर नमा हथियार पकड़िया, हालांकि अखां तो नबीना वे। फाखजल मिगवाला, ए नेवाना दा नेज़ा पकड़िया वे, एक हथियार पकड़िया, खंजर पकड़िया वे। कहन लगा मैं करके टटोलदा होया उस लौंडी दे करीब गया वा। अल्लाह अकबर कवे लौंडी सौ रही है, औरत सौ रही है, मैं दे पेट ते हाथ लगाया वे, सुती हुई है। कहन लगा फवाज़ाहु फी बतनिया वत्तका लईगा फकतला हो। ए सहाबी ने नेज़ा उस लौंडी दे पेट ते रखिया वे, इंज दोवां हत्थां नाल टेक लगाई, पूरा जोर लगा दिता, हत्ता कि वो नेज़ा खंजर उस औरत दे पेट अंदर खबो दिता वे। जदों पेट अंदर नेज़ा गया वे, इन्हें चीख मारी फकतला हो। ए सहाबी ने इस औरत नू कतल कर दिता वे। दिन चढ़िया, रोला पै गया, मदीने अंदर एक औरत कतल हो गई है। मेरे आका नू बड़े गम ज़दा होए नहीं, क्योंकि मदीने की रियासत बड़ी प्यारी रियासत है, औरत का कतल हो गया। पहले कभी इस तरह कतलो गारत नहीं हुई गई। इंज करके फजर की नमाज हुई है। मेरे आका ने सारे सहाबा नू जमा किया वे और आपने फरमाया उनशिदु रजुलन फ़अला मा फ़अला ली अलैहि हक़्क़ुन इल्ला काम। फरमाया मेरे सहाबियों, मेरे साथियों, दसो मदीने के अंदर एक औरत कतल हो गई है। मैनू नहीं पता औरत किन्ने कतल की थी, क्यों हुई है, लेकिन मैं तुहानू अपने नबी होने का हक याद दवा के कह रहा, जिस बंदे ने भी उस औरत को कतल किया है खड़ा हो जाए। जिस बंदे ने भी उस औरत को कतल किया ही खड़ा हो जाए। फ़कामल आमा, ओ नबीना सहाबी खड़ा होया, इंदे कंधे कप कपा रहे ने, इन करके चलदा होया मजमे दे पिछो चल करके नबी पाक दे कोल सामने आ करके बैठ के कहंदा आना या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए अल्लाह दे पैगंबर इस औरत को मैं कतल कीता है। अल्लाह अकबर कबीरा। मेरे आका ने सवाल किया, दस मेरे सहाबिया इस औरत का गुनाह की सी, इनू किस वजह तो कतल कीता है। कहंदा अल्लाह दे पाक पैगंबर मेरी गल सुन ले यारे, बाद अंदर फैसला करे यारे। फरमाया हाँ अपनी गल ते सुनाना, क्यों कतल की दई। ए कहन लगा अल्लाह दे पाक पैगंबर वाली वाली बतनिया इबनानी मिसलु लुलु आईनी, ए मेरी लौंडी गई, इस दे पेट विचों अल्लाह ने मैनू दो बेटे अता कीते ने, और इन्ने प्यारे बेटे ने मिसलु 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 लुलु आईनी, जिवें मोती हुंदे ने, ए शहजादियां जैसे बेटे अता कीते ने। अल्लाह अकबर कबीरा। और कहन लगा वकानत ली रफीका, तुम मेरी रफीका हयात मेरी लौंडी गई। अल्लाह अकबर कबीरा। दुनियावी तबाह ना मेरे सारे हकूक पूरे कर दिए, लेकिन तश्तुमुन नबिया, अल्लाह दे प्यारे पैगंबर तुहानू गालियां कट दिए, ए तुहाडी गुस्ताखी कर दिए। मैनू मना करदा सी कि अल्लाह दे नबी नू गालियां ना कट, अल्लाह दे नबी दी गुस्ताखी ना कर। अल्लाह दे पाक पैगंबर जी मेरे बार बार मना करन दे बावजूद ये अपनी हरकत तो बाज नहीं आई गई। जो हरकत तो बाज नहीं ते मेरे कोलों बर्दाश्त नहीं हुई। मैं रात दे वक्त खंजर ले आवे, मैं अपनी इस लूंडी नू जिंदे बतन चो अल्लाह ने मैनू दो बेटे अता कीते ने, मैं इसनू खुद कतल कर दिता है। जो एक गल की ना अल्लाह अकबर कबीरा, मेरे आका ने फरमाया सारे लोगों सुन लो तवज्जो नल। अल्लाह अकबर। आपने फरमाया इन्ना दामाहा हादारुन, इस औरत का खून राय गाए, इनू बदले अंदर किसास नहीं दिता जाएगा या सौंड नहीं दिते जाएंगे इनके वारसां नू। क्यों? इन्हें नबी दी तौहीन की है, इन्हें मैं महबूब पैगंबर नू गाली की दी है, और मैं अल्लाह दा नबी अल्लाह की तरफों ज़बाने नबूवत नल बोल रहा। जो भी बंदा मन बन नबिया कुतिला, जो किसी नबी नू गाली कढ़े गुस्ताखी करे उनकी सजा इको ही है कि उनका सर तन तो जुदा कर दिता जाए। मैं दसना चाहना गुस्ताखाने रसूल तां शरीयत दी अदालत दे अंदर जिन्ना नबी दी गुस्ताखी की थी, अल्लाह फरमांदा इन्ना कफैना कल मुस्तहजी। फरमाया मैं अल्लाह उन्होंने आप ही निबड़ लवांगा, आप ही संभाल लवांगा। अल्लाह अकबर कबीरा। गौर करिया जे एक औरत मदीने अंदर रहने वाली, इनका ना अस्मा बिनते मरवान है। अल्लाह अकबर कबीरा। मेरे महबूब पैगंबर कह बदर दे अंदर गए ने 313 साथियों लै
کر کے گئے نے یہ عورت اللہ اکبر کبیرہ نام نہاد کلمہ تے پڑھن والی لیکن منافقہ عورت ہے انہیں نبی پاک دی شان اندر گستاخی دی الفاظ بولے نے جدو ان دے الفاظ بولے اللہ اکبر کبیرہ تے ان دے قبیلے دا ایک بندہ کہندا اگر اللہ دے پاک پیغمبر بدر تو واپس آون گے میں اس عورت نو قتل کر دیاں گا اللہ اکبر کبیرہ میرے آقا نو اللہ نے فتح عطا کیتی گئی میرے آقا بدر تو واپس آئے نے اللہ اکبر کبیرہ اے آدمی جن دا نام عمیر بن عدی انہیں جا کر کے اپنے ہی خاندان تے اپنے قبیلے دی عورت جن نے نبی پاک دی گستاخی کیتی رات ہنیرے اندر انہیں اس عورت نو قتل کر دیتا وے جدو عورت نو قتل کر دیتا گیا اللہ اکبر کبیرہ صبح دا وقت ہویا نا فجر دی نماز پڑھ کے اللہ اکبر کبیرہ میرے آقا دے کول پیغام لے کے کہندا اللہ دے پاک پیغمبر جی اے ساڈے قبیلے دی فلاں عورت جن دا نام اسماء بنت مروان انہیں تواڈی گستاخی کیتی اللہ دے نبی میں انہوں قتل کر کے آیا ہوں دسو میرے تے کی حکم ہے کی سزا ہے میرے آقا اللہ اکبر کبیرہ اپنے صحابی دی گل سن کے کہن لگے فرمایا دو بکریاں آپس دے اندر سنگ نہ پڑاون صحابہ کہن لگے کی مطلب ہے فرمایا اس عورت نے مینوں گال کڈی ہے دی سزا اے ہوئی کہ ایندا سر تن تو جدا کر دتا گیا ہے فرمایا دو بکریاں آپس میں سنگ نہ پڑھاون یعنی یہ قبیلے والے مقتول اور قاتل یہ آپس اندر ایک دوسرے لڑائی کر کے قتل و غارت نہ مچاون بلکہ اس عورت دا خون رائے گائے کوئی قیمت نہیں جو نبی نو گال کڈے اونوں قتل ہی کیتا جائے گا اللہ اکبر کبیرہ اے غور کرے آڑینا ایک بڈھا جہا یہودی آدمی ہے اللہ اکبر میرے آقا مکیوں ہجرت کر کے مدینے تشریف لے آئے ان دا نام ابو افق اللہ اکبر کبیرہ غور کرے آڑیا سارے المسلوم علی شاتم الرسول امام ابن تیمیہ دی کتاب ہے اس کتاب اندر واقعہ موجود ہے ساری روایت موجود ہے کہن لگے میرے آقا مدینے اندر تشریف لے آئے نے ان شیخا من بنی عمر ابن عوف ام قبیلہ بنی عمر بن عوف دا کہ یہودی آدمی ہے اللہ اکبر کبیرہ یقال له ابو افق ان دا نام ابو افق اللہ اکبر کبیرہ اے میرے محبوب پیغمبر دے خلاف لوکاں نو اباردا ہے کہندا اس نبی دا ساتھ نہ دے آ جے میرے پیغمبر دی توہین کر دے اور لوکاں دی اللہ اکبر پیغمبر دے خلاف پروپو گنڈے کر رہا وے اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر نے فرمایا کون ہے مینوں ان دے کولوں جڑا اس بندے کولوں بدلہ لوے گا کفایت کرے گا اللہ اکبر کبیرہ جو اینی گل کیتی نا میرے محبوب پیغمبر نے گل کیتی نا اللہ اکبر کبیرہ ایک صحابی کھڑا ہو کے کہن لگا اللہ دے پاک پیغمبر جی میں ان دا بدلہ لے کر کے آواں گا میرے محبوب پیغمبر نے صحابی نو بھیجیا وے انہیں جا کر کے یہودی نو قتل کر دیتا وے جدو قتل کر دیتا وے اے لوگ یہودیاں دا پورا قبیلہ میرے آقا دے کول آیا وے کہن لگے اس آقا اس نبی کو انصاف ملدا وے اے نبی فیصلے صحیح کر دے کہن لگے ساڈا بندہ قتل ہو گیا وے اللہ اکبر کبیرہ تے تواڈے امتی نے کیتا ہے مسلماناں نے کیتا ہے سانو دیت چاہیے بدلہ چاہیے میرے آقا نے فرمایا من سبا نبیان قتل من سبا صحابہ جلد فرمایا جڑا بندہ کسے بھی نبی نو گال کر دے او عیسائیو سن لو نا اڈم مارک دے بے ایمان ہالینڈ دے بے ایمان میرے نبی دی گستاخی کر دے نہیں حالانکہ ساڈا عقیدہ ہے عیسائیو اگر کوئی بندہ عیسیٰ نبی دی گستاخی کرے تے اونوں وی قتل کیتا جائے گا کوئی موسیٰ پیغمبر دی توہین کرے اونوں وی قتل کیتا جائے گا اللہ اکبر کبیرہ او ظالمو جس نبی دے نام تے تسی توہین کر دے ہو جس قرآن نو جلایا جا رہا ہے اے یہودی عیسائی سب تو زیادہ قرآن جلان دینے توہین کر دینے حالانکہ کدی سوچیا نہیں جس قرآن نو توہین کرن دے اندر کہ نبی پاک تے نازل ہویا وے نبی پاک دی توہین کر دیاں قرآن جلان دینے کدی غور کرن اس قرآن اندر عیسیٰ پیغمبر دا نام 25 مرتبہ آیا وے جس عیسائی نے قرآن جلایا نبی دی توہین اندر اگر غور کرے تو عیسیٰ نبی دا بھی گستاخ ہے چونکہ اسے قرآن اندر 25 مرتبہ عیسیٰ پیغمبر دا نام آیا اگر کوئی یہودی قرآن نو جلان داوے انہوں سوچنا دے 136 مرتبہ قرآن مجید اندر موسیٰ پیغمبر دا نام آیا وے معلوم ہوندا ہے ساڈے نبی دا نام تے قرآن اندر 4 مرتبہ آیا ہے اگر تو قرآن جلایا نبی دی توہین کر دیاں اگر تو قرآن جلایا نبی نو تکلیف دین واسطے تے تو اپنے نبی نو بھی معاف نہیں کیتا تو عیسیٰ نبی دا نام ہی جلا دیتا موسیٰ نبی دا نام ہی جلا دیتا ہے فرمایا جڑا قرآن نو جلائے میرے پیغمبر نے دو ٹوک الفاظ اندر فرمایا من سبا نبی جو کسے بھی نبی نو گال کڈے کوتی لاؤں دی سزا ایک کوئی کہ انہوں قتل کر دیتا جائے گا
آ غور کرے اے اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر اللہ اکبر کبیرہ اے غور کرے کعب بن اشرف یہودی ہے بخاری مسلم دی حدیث موجود ہے میرے آقا مدینے اندر تشریف لے آئے نے ایک کعب بن اشرف اے بڑا مالدار آدمی ہے اللہ اکبر کبھی لوکاں نوں پیسے دے کر کے میرے نبی دی توہین کروان والا وے اللہ اکبر کبیرہ جدوں انہیں قصیدے پڑھے جو بدر دے اندر اے مکے والے اب کئی کافر مارے گئے نے اے انہاں دی تذکیت کرن واسطے مدینیوں چل کے مکے اندر گیا وے انہیں قصیدہ لکھیا وے جن دے اندر نبی تے نبی دے صحابہ دی توہین اللہ اکبر کبیرہ جدوں اندا قصیدہ عربی دے شعر زمانے اندر مشہور ہو گئے نے میرے محبوب پیغمبر تک پہنچے آپ نے فرمایا من لکعب بن الاشرف اللہ اکبر کبیرہ فإنه قد أذل ورسوله فرمایا میرے صحابہ کعب بن اشرف نو جان دیو فرمایا جی اللہ دے پیغمبر بہت بڑا یہودی مالدار چودھری آدمی ہے میرے آقا نے فرمایا من لکعب بن الاشرف کون بندہ میری خاطر کعب بن اشرف نو قتل کر کے آئے گا قد ازل ورسولہ انہیں اللہ نو تکلیف دیتی اللہ دے نبی نو تکلیف دیتی ہے جدوں میرے آقا نے گل کیتی ہے فقام محمد بن مسلمہ تا حضرت محمد بن مسلمہ رضی اللہ عنہ میرے نبی دا صحابی کہنا آنا یا رسول اللہ اللہ دے پاک پیغمبر جی میں انہوں قتل کراں گا اللہ اکبر کبیرہ میرے آقا نے 4-5 صحابی نال روانہ کیتے نے حضرت ابو نیلہ بھی نال نے حضرت ابو عبس بھی نال نے حارث بن اوس نال نے عباد بن بشر اے 5-6 ساتھیاں دے چھوٹا جہا قافلہ بنا کے میرے آقا نے دعا دیتی ہے فرمایا جاؤ اللہ تمہانوں کامیاب کرے گا جو اس ظالم بے ایمان نو قتل کرو نا اے نبیاں نو گالیاں کڈن والا نبیاں دا گستاخ ہے اللہ اکبر کبیرہ حضرت محمد بن مسلمہ کہن لگے اللہ دے پاک پیغمبر ایک اور گل ہے فرمایا بول کی گل ہے فرمایا تھوڑی جی گنجائش دیو نا اگر میں انہوں اپنے اعتماد اندر لین واسطے اسلام دے بارے تھوڑی جی کمزور گل کرا تے مینوں اجازت ملنی چاہیے فرمایا ہاں انہوں اپنے اعتماد اندر لین واسطے نا کوئی تھوڑی جی کمزور گل وقلب مطمئن بالایمان تیرا دل ایمان تے مطمئن ہے دل اندر ایمان موجود ہے ہاں زبان جو تھوڑی جی کمزور گل کرے تاکہ وہ تیرے اعتماد اندر آئے کہ شریعت اسلام نے اس دی اجازت دیتی ہے اللہ اکبر کبیرہ اے محمد بن مسلمہ رضی اللہ عنہ جا کر کے کہنے لگے اے کعب بن اشرف یار بڑی قحط سالی ہے غریبی آ گئی ہے جدوں دا اسی کلمہ پڑھے ہے نا ساڈے تے غریبی تے فاقے آگے کلمہ تے اسی پڑھ بیٹھے ہاں لیکن بڑیاں پریشانیاں آ رہی ہیں تھوڑی جی کمزور گل کیتی وہ کہن لگا حالی اگے ویکھیا تواڈے نال ہوندا کی ہے اللہ اکبر کبیرہ اے کہن لگا مینوں تھوڑے جو یا گندم کوئی چیز چاہیے میں تیرے کولوں ادھار لین واسطے آیا تے کعب بن اشرف کہندا میری ایک شرط ہے فرمایا کوئی چیز گروی رکھ جا تے میں تینوں گندم دے دینا کہن لگا کی گروی رکھنا ہے تے کہن لگا نعوذ باللہ اپنی عورتاں نوں میرے کول گروی رکھ دیو جدوں جو یا گندم جنی لے کے جاؤ گے واپس کرو گے تواڈیاں عورتاں آزاد ہو جانگیاں فرمایا ایک کام تے نہیں کر سکدے کہن لگا اپنے بیٹیاں نوں گروی رکھ دیو حضرت محمد بن مسلمہ کہن لگے اے بھی ساڈے واسطے ایک آر ہوئے گی لوگ کہن گے کہ تھوڑے جوان دے بدلے نہ اپنے بیٹیاں نوں گروی رکھیے کہن لگے سی اپنے ہتھیار تواڈے کول رکھ دینے ہاں تلواراں نے نیزے نے اے تواڈے کول گروی رکھنے ہاں جدوں تواڈا جو اسی لے کر کے جاواں گے جو وغیرہ واپس کران گے اسی اپنی تلواراں اپنے ہتھیار واپس لے جاواں گے کہن لگا جی ٹھیک ہے انہیں تلوار یا نیزہ جو بھی ہتھیار سے رکھیا 2-4 دن گزرے نا تے 2-4 ساتھی اور لے کر کے یہ دوبارہ گیا ہوئے اللہ اکبر کبیرہ ایک کعب بن اشرف کر کے بہت وڈا اندہ قلعہ ہوئے اللہ اکبر کبیرہ کئی ملازم موجود نے یہ جا کر کے محمد بن مسلمہ نے رات دے وقت یعنی عشاء دے قریب دا وقت انہیں جا کر کے آواز دیتی کعب بن اشرف نو اللہ اکبر کبیرہ یہ اپنے کمرے دے اندر اللہ اکبر کبیرہ جدو آواز دیتی نا تے کعب بن اشرف اٹھ کے باہر آن لگا تے ہوندی بیوی کہن لگی اے کعب بن اشرف باہر نہ جاویں جیڑی باہروں آواز آئی سواد اندر مینوں خون دی بو آ رہی ہے اللہ اکبر کا لگدا کوئی تیرا دشمن آیا فرمایا نہیں اے تے میرا دوست ہے میرا سجن ہے اللہ محمد بن مسلمہ آیا ہے اے میرے کول اللہ اکبر کبھی گندم ہدار لے کر کے گیا وے جو ہدار لے کر کے گیا وے اے تے اپنے دین تو بیزار ہوندا نظر آندا وے جدوں اے باہر نکلے آوے حضرت محمد بن مسلمہ رضی اللہ تعالی عنہ نے اپنے ساتھیاں نو ساری گل
کر سمجھا دیتی فرمایا اسی انہوں کسے طریقے نال قابو کر کے قتل کرنا وے جدو اے باہر آیا اللہ اکبر کبیرہ تو سب تو مہنگی ترین خوشبو لگائیے اے پورا جسم دا خوشبو نال معطر ہے جدو باہر آیا وڈیاں وڈیاں زلفاں رکھیاں نے تے محمد بن مسلمہ کہن لگے یار کعب بن اشرف تیرے جسم دے اندر تیریاں خوشبوواں بڑیاں آ رہیاں نے تیرے اللہ کو زلفاں دے اندر بڑی پیاری خوشبو ہے اگر اجازت ہوئے میں تیرا سر سونگ لواں کہن لگا جی اجازت ہے ان کر کے سارا اندر اپنے بالاں اندر ہاتھ داخل کیتا ہوندا سر سونگیا اور کہن لگے اپنے ساتھیاں ابو نیلا نو عباد بن بشر یار ویکھو کنی پیاری خوشبو ہے تسی بھی سونگ لو انہاں سونگیا پھر گلاں کردے اگے چلے گئے یعنی قلعے تو باہر نکلے تے باہر کھلے میدان وال جا رہے نے تھوڑا جہا ٹرے تے پھر کہن لگے یار دل کردے اسی دوبارہ نہ سونگ لئیے تیرا سر اتنی پیاری خوشبو اسی کدی ویکھی نہیں وہ اور آکڑ کے کہندا تسی میرے یار و سجن سونگ لو دوبارہ سونگیا اور اگے چل دے کہ کافی دور چلے گئے پتہ چلیا کہ انہاں دا قلعہ کافی دور ہو گئے تے حضرت محمد بن مسلمہ کہن لگے بھی تیار ہو جاؤ ہن اسی اینو قتل کرنا ہے کہن لگے اے کعب بن اشرف اگر اجازت ہوئے تے دوبارہ نہ خوشبو سونگ لئیے کہن لگا اجازت ہے انہاں دیاں زلفاں دے اندر ہاتھ پایا نا تے زور نہ نکل کے زلفاں قابو کر کے اللہ فرمایا اللہ اکبر اے اشارہ دی جدو کیا نا اللہ اکبر پچھو عباد بن بشر اور دیگر ساتھیاں نے خنجر ماریا تلوار ماری اینو نکل کے قتل کر دیتا انہیں ایڈی زور نال چیخ ماری اللہ اکبر کبیرہ کہ قلعے تک اندی چیخ پہنچ گئی انہوں نے چھڑے آنے بلکہ محمد بن مسلمہ نے اندہ سر پکڑے آئے فرمایا اپنے ساتھیاں دی گردن اتارو یعنی گردن تن تو جدا کی تھی تارو اتے چھڑیا اور سر لے کر کے دوڑ کر کے رات دے ہنیرے اندر اے چال دے میرے آقا دے کول آئے نے آ کر کے دروازہ کھڑکایا دی رات دا وقت ہون والا ہے اللہ اکبر کبیرہ آ کر کے میرے آقا دے کول آئے نے میرے آقا نے دروازہ کھولے آپ نے فرمایا کہ چہرے کامیاب ہو گئے نے اور محمد بن مسلمہ کہنے لگے اے چہرہ بھی سز کامیاب ہے یعنی نبی پاک دے چہرے والے اشارہ کیتا بھی فرمایا اللہ دے پاک پیغمبر جنہ تواڈی گستاخی کیتی اے کعب بن اشرف دا سر لے کر کے آئے ہیں میرے آقا نے دعا دیتی فرمایا اللہ تواڈے چہریاں نو ترو تازہ رکھے اللہ اکبر کبیرہ اور فرمایا من سبا نبیًا قتلا فرمایا جو بھی نبی نو گال کڈن والا ہے میں پیغمبر دا فتویٰ تے حکم ہے اس بندے نو دنیا تے زندہ رہن دا کوئی حق نہیں انہوں قتل کر دیتا جائے گا اور غور کرے آجے اللہ اکبر کبیرہ میں بیان کی کرنا چاہنے آواں جنہ لوگاں نے میرے محبوب پیغمبر دی گستاخی کی تھی اللہ اکبر کبیرہ اللہ فرماندہ میں آپ ہی بدلے لواں گا اے غور کرنے ایک بندہ جندہ نام اخنس بن شریح کے اس بے ایمان نے میرے آقا نو بڑیاں گالیاں کڑیاں نے انہیں نہ زیبا الفاظ بولے نے میرے آقا نے تو انہیں بڑا پریشان کیتا میرے آقا دا دل زخمی ہو گیا فرمایا اس بندے تے گالاں دی حد کر دیتی گئی انہاں پریشان کیتا اللہ اکبر کبیرہ اللہ فرماتا ہے محبوب پیغمبر جی تسی نہیں بولنا جواب میں دیاں گا اللہ اکبر کبیرہ اللہ پاک نے اسمان تو قرآن نازل کیتا ہے اس گستاخ دی اللہ اکبر اس گستاخ دے بارے اندر اللہ نے قرآن نازل کیتا ہے سورہ قلم دیاں آیتاں نازل کی دیاں فرمایا فلا تطع المکذبین فرمایا ہے تے بڑا جھوٹ بولن والا بے ایمان اخنس بن شریح کے فرمایا ودوا لو تدہنوا فیدہنون ولا تطع كل حلاف مہین حماز مشاء بنمیم مناع للخیر معتد اثیم عتل بعد ذلک زنیم فرمایا ہو جا بندہ وے جڑا ہر گل گھر تے قسم چکن والا وے اور بڑا جھوٹا بندہ وے اور چغلیاں کرن والا وے اللہ اکبر کبیرہ اور فرمایا بلائی دے کماں تو روکن والا وے اور فحاشی نو پھیلان والا ہے اور فرمایا عتل پیٹو اکھڑ مزاج ہے اور آخر تے فرمایا بعد ذالک زنی فرمایا محبوب پیغمبر جی اس بے ایمان دی گل کی کر دیتے ہے ہی حرام دائے فرمایا بعد ذالک زنیم جڑا نبی پاک نو گالی کڈن والا اخنس بن شریح اللہ نے فرمایا بعد ذالک زنیم اے میرے محبوب پیغمبر زانیاں بچے اے حرام زادہ اللہ اکبر کبیرہ جدو قرآن دیاں ایتاں نازل ہوئیاں اس گستاخ دے بارے انہیں سنیا اللہ اکبر کبیرہ انہوں پتہ لگ گیا کہ اس نبی نے آج تکرہ جھوٹ نہیں بولیا کہ نبی نے خبر دیتی کہ میں زانیاں بچہ ہاں اللہ اکبر کبیرہ غصے نال دوڑ کر کے اپنے گھر گیا
جا کر کے تلوار پکڑی اور اپنی ماں دے کول جا کر کہنے لگا اے امی دس میرا ابو کون ہے؟ اللہ ماں حیران پریشان کہنے لگی تیرا ابو ہوئی ہے جو میرا خاوند؟ فرمایا نہیں نہیں ماں حقیقت بیان کر، آج جس نبی نو میں گالیاں کڈیاں، جس نبی نو برا بھلا کیا، اس نبی دی زبان چوں نکلے بعد ذالک زنیم کہ میں زانیہ بچہ ہاں اور مینوں پورا یقین ہے اگرچہ میں مخالف ہاں اس نبی نے کدی جھوٹ نہیں بولیا، دس میرا باپ کون ہے ورنہ میں تلوار مار کے تیرا سر تن تو جدا کر دیاں گا۔ یعنی اپنی ماں نو دھمکی لگائی۔ اللہ اکبر کبیرہ، ماں ڈر گئی اور کہنے لگی پتر اگر اس گل تے ہے پھر سن لے، جدوں میری شادی ہوئی اللہ اکبر کبیرہ مینوں 18 سال گزر گئے، مینوں اولاد نہیں ہوئی۔ اللہ اکبر کبیرہ 18 سال گزرن تو بعد جدوں میرے ہاں بچہ پیدا نہ ہویا، پھر ایک دن میں اللہ اکبر باہر جا کر کے ایک بکریاں دے چرواہے نال منہ کالا کیتا، زنا کیتا، جس دے نتیجے اندر تو پیدا ہویا ہے۔ اللہ اکبر کبیرہ پتہ چلیا جو نبی دی گستاخی کرن والا ہے قرآن دا فیصلہ ہے، کوئی حلالی بچہ نبی نو گال کڈ ہی نہیں سکدا، جڑا نبی دا گستاخ ہے اون دے اپنے حلال دے ہون اندر شک ہویا کردا ہے۔ فرمایا بعد ذالک الزنیم اے تے ہے ہی زانیہ ہے۔ اللہ اکبر کبیرہ، اے غور کر میں دسنا کی چاہنا وا، اللہ اکبر کبیرہ ابو لہب بے ایمان نے میرے آقا دی گستاخی کیتی ہے۔ میرے آقا نکل کے کوہ صفا تے چڑھ کر کے کہنے لگے اے کائنات والے مکے والے قولوا لا الہ الا اللہ، اللہ دی توحید دا اعلان کر دیو تفلحوا تملک العرب والعجم، فلاح پا جاؤ گے، عرب و عجم دیاں حکمرانیاں مل جان گیاں۔ تے سب تو پہلے آپ دا سکا چچا ابو لہب کھڑا ہویا وے، گالی حاضا جماعتنا یا محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا اس کام واسطے سانو جمع کیتا ہے، تبن لکا یا محمد صلی اللہ علیہ وسلم۔ انہیں نبی پاک نے سندار نال گالی کی دیتی، کہنے لگا تواڈے ہاتھ ٹوٹ جاون، سانو اس واسطے جمع کیتا جے۔ میرے آقا خاموش نے، اللہ فرماندا ہے سونیا میں تینوں رحمت للعالمین بنایا وے، اس بے ایمان نو تساں جواب نہیں دینا، میں اللہ آپ جواب دیواں گا۔ اللہ پاک نے آسمان تو پوری سورت نازل فرمائی، اللہ فرماندا ہے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ اے پوری سورت نازل فرمائی، اللہ فرماندا ہے تبت یدا ابی لہب، فرمایا ابو لہب دے دوویں ہاتھ ٹوٹ جاون، اے تباہ و برباد ہو جاوے، ایندا مال بھی اندے کم نہیں آئے گا، اندی اولاد بھی اندے کم نہیں آئے گی۔ جو نبی دا گستاخ ہے اللہ نے قیامت تک واسطے اللہ نے اپنے قرآن دی گستاخی دا جواب دے کے انہوں دنیا اندر ذلیل کر چھڑیا ہے۔ آج کوئی یہودی عیسائی کوئی کافر بھی اپنے بیٹے دا نام ابو لہب رکھن واسطے تیار نہیں، اپنے بیٹے دا نام ابو جہل رکھن واسطے تیار نہیں۔ فرمایا میں ان دا ذلیل کیتا جنہ نبی پاک دی گستاخی کیتی، اللہ نے قرآن خود جواب دے کر کے انہوں نے قیامت تک واسطے ذلیل کر دیتا ہے۔ غور کرے اللہ پاک نے اعلان فرمایا انا کفیناک المستہزئین، فرمایا نبی پاک دی گستاخی کرنے والے نے اگر نبی پاک دی امتی بدلہ لون تے بڑی چنگی گل ہے، اگر وہ بدلہ نہیں لون گے میں اللہ آپ ہی بدلے لین والا ہاں، اللہ تے مسبب الاسباب۔ اللہ اکبر کبیرہ، فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرۃ وأعد لهم عذابا مہینا۔ فرمایا بے شک وہ لوگ جنہ اللہ نو تکلیف دیتی ہے، ورسول اور اللہ دے نبی نو تکلیف دیتی ہے، اللہ دے رسول نو پریشان کیتا وے، لعنہم اللہ فی الدنیا والآخرہ، میں اللہ دنیا دے اندر بھی انہاں تے لعنتا کراں گا، میں اللہ آخرت دے اندر بھی انہاں تے لعنتا کراں گا، وأعد لهم عذابا مہینا، میں اللہ نے انہاں واسطے رسوائی دا اللہ اکبر عذاب تیار کیتا وے، میں انہاں نو جہنم دا ایندھن تے بالن بنا دیاں گا۔ فرمایا نبی پاک دا گستاخ
انہوں دنیا تے زندہ رہن دا کوئی حق نہیں. اللہ اکبر کبیرہ. امام مالک رحمت اللہ علیہ نے بڑی عجیب گل لکھی, کہن لگے اللہ اکبر کبیرہ. فرمایا کوئی بندہ کہ نبی نو گالی کڈے, ما بقا اللہ ما بقال امتی بعد شتم نبی, جی ہاں فرمایا کسے نبی نو اللہ اکبر کبیرہ گالی کڈی جے, خاص کر کے ساڈے پیارے محبوب پیغمبر دی کوئی بندہ گستاخی کرے اللہ اکبر کبیرہ, او ہالینڈ دا ہوئے, نیو یارک دا ہوئے, اللہ اکبر کبیرہ ڈنمارک دا ہوئے, یا فرانس یا اٹلی یا کسی بھی علاقے تے ملک دا ہوئے, اللہ اکبر کبیرہ. فرمایا اگر امت اندے کو بدلا نہ لوے تے امت نو زندہ رہن دا حق نہیں. اللہ اکبر کبیرہ. اس واسطے میں اعلان کرنا, نموز سے رسالت کی خاطر ہر باطل سے ٹکرائیں گے, نموز سے رسالت کی خاطر ہر باطل سے ٹکرائیں گے, جو راہ میں ہماری آئے گا ہم اس کو مار گرائیں گے. یہ مسئلہ ہے جب ایمان کا, کیا خطرہ پھر جسم و جاں کا, یہ مسئلہ ہے جب ایمان کا, کیا خطرہ پھر جسم و جاں کا. اس مسئلے کو جو ٹھیکے گا پھر تاج اچھالے جائیں گے. کیا حاجت ہے ہمیں زندگی کی, زندگی میں پھر شرمندگی کی, سب وار کے اپنی جندڑی کی, خود بدن پہ کفن سجائیں گے. گستاخ نبی کا چلتا پھرے, گستاخ نبی کا چلتا پھرے, کیوں امتی دل میں جلتا رہے. گستاخ کو آگ لگا کر ہی سینے کی آگ بجھائیں گے. اس راہ محبت میں ہم سے مہمان بنے جو جیلوں کے, کل جنت ہنسی کے باغوں میں تختوں پہ دیکھے جائیں گے. آقا کی عزت کی خاطر, محبوب کی عزت کی خاطر, نبی کی عزت کی خاطر شاکر کی جان بھی حاضر ہے. ایک جان نہیں ان پر تو ہم لکھ بار بھی صدقے جائیں گے. انا کفئی ناکل مستہزئین. فرمایا نبی دا کوئی گستاخ ہوئے انہوں زمین تے زندہ رہن دا حق نہیں, امتی دا حق باندے اپنی جان تے مال تے اولاد تے کاروبار ساری کل کائنات نالوں زیادہ نبی نال پیار کرے. اللہ اکبر کبیرہ. اور میرے جذبات میرے کنٹرول اندر نہیں. اج دا وزیر اعظم عمران خان انہیں بیان کیتا کہ میں پاکستان نو مدینے دی ریاست بنانا چاہنا, لیکن تسی اخبارات پڑھے ہون گے اس بے ایمان نے 2-4 دن پہلے ایک قادیانی میاں عاطف بے ایمان نو اللہ اکبر کبیرہ مالیاتی اقتصادی مشیر مقرر کیتے, کہندا میں مدینے دی ریاست اے پاکستان لاگو کروں گا. اس ظالم بے ایمان نو پتہ نہیں جس مدینے دی ریاست دا نام لے کر کے تو ساڈے جذبات نال کھیلنا چاہنا ہے. اس مدینے دی ریاست دے اندر نبی دے گستاخ نو قتل کیتا جاندا ہے, اونوں عہدے نہیں دتے جاندے, اونوں عزت نہیں دتی جاندی. اس قادیانی بے ایمان نو عزت دے رہے, پوری قوم نو اللہ اکبر کبیرہ بن کر کے انہوں جنجوڑ رہے, پوری قوم دے دل زخمی ہو گئے. اگر تو اینو اللہ اکبر کبیرہ عہدے تو برطرف نہیں کرے گا انشاءاللہ. ایک پہلے بھی آیا سی سلمان گورنر سلمان تسیر, جس بے ایمان نے نبی پاک دی توہین کی تھی, ایک دیوانہ اٹھیا انہیں قتل کر دیتا. اللہ اکبر کبیرہ. فرمایا انہیں قتل کر دیتا. اس طریقے نے جو بھی بندہ پیغمبر دی توہین کرے, اگرچہ حکمران ہوئے یا عام ہوئے, میرے محبوب پیغمبر دی حدیث مسلمان ہوئے یا کافر ہوئے, جو بھی نبی دی توہین کرے ان دا سر تنگ تو جدا کر دیتا جائے گا. اس پیغمبر نے ساڈے واسطے اپنے دند زخمی کروائے, اپنا چہرہ زخمی کروایا. اللہ اکبر کبیرہ. طائف دے اندر جا کر کے میرا پیغمبر میرے تیرے واسطے پتھر کھائے, آج امتی اس پیغمبر دا دفاع نہ کرے پھر کی فائدہ ہے. اللہ اکبر کبیرہ. فرمایا حرمت رسول پر جان بھی قربان ہے, غلام یہ رسول میں موت بھی قبول ہے. اگر حقیقی وارث بننا چاہتے ہو نبی دے تے فرمایا تے نبی دے گستاخانہ تعاقب کرو, اور جس مقام تے بھی ہوئے انہاں نو قتل کرو, ذلیل کرو. فرمایا جب تک گستاخ زندہ ہوئے تو واڈے امتی دا حق بندا ہے یا تے آپ لڑ کے شہید ہو جاؤ یا گستاخ نو قتل کر دیتا جائے گا. اے غور کرے علی اللہ اکبر کبیرہ. امام خطابی رحمت اللہ علیہ نے فتویٰ جاری کیتا ہوئے, کہنے لگے لا علم احد من المسلمین اختلف فی وجوب قتل. فرمایا پوری امت مسلمہ دے اندر کسے بندے نے اس چیز اندر اختلاف نہیں کیتا کہ نبی دے گستاخ نو قتل کیتا جائے. فرمایا سارے دا اتفاق ہے, تمام مذاہب دا اتفاق ہے. فرمایا نبی دا گستاخ ہوئے گا انہوں قتل کر دیتا جائے گا. اللہ اکبر کبیرہ. امام ابن تیمیہ نے اپنی کتاب سارم المسلول اندر فتویٰ نقل کی
کیتا وے کہن لگے انا من سب النبی من مسلم او کافر فانه یجب قتله اللہ اکبر کبیرہ فرمایا نبی دی گال نبی نو گال کڈن والا یہودی تے ایک سائر تے رہ گیا وے عیسائی تے ایک سائر تے رہ گئے اگر بھول کے یا کسی انداز نال کوئی بندہ مسلمان ہون دے باوجود نبی پاک دی توہین کرے گا انہوں بھی قتل کر دیتا جائے گا فرمایا کوئی بھی توہین کرے انہوں قتل کر دیتا جائے گا اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ اللہ اور اللہ دے رسول نو تکلیف دین والے نو قتل کرے گا اللہ ان دیتے راضی ہو جائے گا اللہ اکبر کبیرہ غور کر میں بیان کی کرنا چاہنا ہے اے ویکھیا اینا ایک اور بندہ جندہ نام نظر بن حارث ہے اس بے ایمان نے کی کیتا وے اینے بھی نبی پاک دی توہین کی تھی جدو میرے آقا نو فتح مکہ اللہ اکبر کبیرہ میرے آقا نو بدر اندر کامیابی ملی احد اندر کامیابی ملی ہے لوگ جوگ در جوگ اسلام اندر داخل ہو رہے ہیں اس بے ایمان نے خودیاں لونڈیاں خریدیاں نے جیڑیاں گانے گان والیاں نے قصیدے پڑھن والیاں نے اے اللہ اکبر کہ جتے ویکھدا کوئی بندہ اسلام دے قریب ہوندا وے اے قرآن پڑھنا چاہندا وے نبی پاک دی حدیث پڑھنا چاہندا ہوندے لونڈی مسلط کر دیندا ہے اس عورت نو مسلط کر دیندا نعوذ باللہ اوندے کول آ کر کے گانا سنا دیے موسیقی سنا دیے نعوذ باللہ نو برائی دی دعوت دین دیے اس طریقے نال اللہ اکبر کبیرہ نبی پاک دی توہین کرنا شروع کر دیتی نبی پاک دے دین دی توہین کرنا شروع کر دیتی گئی اللہ پاک نے فرمایا میرے محبوب پیغمبر میں اللہ آپ جواب دیواں گا اللہ نے اپنے قرآن اس بے ایمان دے بارے ایت نازل فرمائی فرمایا وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا وَلَّى مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ يَسْمَعْهَا كَأَنَّ فِي أُذُنَيْهِ وَقْرًا فَبَشِّرْهُ بِعَذَابٍ فرمایا جڑا بندہ جن دے سامنے قرآن دی تلاوت کیتی جائے او جان بوجھ کے تالیاں بجائے سیٹیاں بجائے یا مذاق دے انداز نال سنے اللہ اکبر انج گویا کہ کلم یسمع فی اذنیہ کہ انہیں سنیا نہیں اس انداز نال اللہ اکبر او توہین دا انداز اختیار کرے اللہ فرمانا ہے فبشرہ بعذاب علیم اس بندے نو جہنم دے عذاب دی خوشخبری سنا دیو جڑا قرآن دی توہین کرے یا نبی دے فرمان دی توہین کرے یا نبی پاک دی ذات دی توہین کرے فرمایا ان دی سزا ایک کوئی ہے کہ ان دا سر تن تو جدا کر دیتا جائے سیرت دیاں کتاباں اندر موجود ہے مدینے دے اندر ایک مسلمان بندہ اے اتوں تو مسلمان وچوں منافق ہے اللہ اکبر کبیرہ اور ایک یہودی ایک عیسائی نال ایندا آپس دے اندر یا یہودی یا عیسائی نال کسے گل دی بحث ہو گئی کوئی جھگڑا ہو گیا اے یہودی کہن لگا کہ آپا تواڈے نبی کولوں فیصلہ نہ کروا لئیے اے کہن لگا جی مینوں قبول ہے اے نام نہاد مسلمان ہے دوسرا بندہ یہودی ہے فیصلہ میرے پیغمبر دے کول آیا اللہ اکبر کبیرہ جدو آپ نے دوواں دی گل سنی نا آپ نے فیصلہ یہودی دے حق اندر کر دیتا اس گل اندر سچا دی حق تے دی فرمایا کہ اس فیصلے دے اندر اس مسئلے اندر یہودی حق دیا اے مسلمان دا دعویٰ کرنے والے تو اللہ اکبر اس مسئلے تے حق تے نہیں یہ تو ایک گل ہوئی نا ٹر پے نا تے چل دیاں نام نہاد مسلمان کہن لگا اے یہودی اگر تینوں کوئی اعتراض نہ ہوئے تے اسی عمر کو دوبارہ فیصلہ نہ کروا لیے وہ یہودی کہن لگا مینوں تے کوئی اعتراض نہیں کروا لو فیصلہ کیونکہ انہوں پتہ تھی میں اپنے اس مسئلے اندر حق دیاں اے نہ جا کے حضرت عمر دا دروازہ کھٹکایا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ باہر تشریف لے آئے کہن لگے یہ ساڈا جھگڑا ہو گئے تے فیصلہ کر دیو آپ نے فرمایا میں فیصلہ کرنا اپنی گل سناؤ گل سناون لگے تے یہودی بول کے کہن لگا اے عمر جی پہلا میری ایک اور گل سنو کہن لگے جی کی کہن لگے جیڑا مسئلہ تے جھگڑا تواڈے کو لے گیا ہے نا اس جھگڑے دا فیصلہ تواڈے نبی نے میرے حق اندر کر دیتا ہے فرمایا انجی فرمایا پھر ٹھہرو میں ہونے فیصلہ کرنا حضرت عمر رضی اللہ جلدی اپنے کار اندر داخل ہوئے جا کر کے تلوار پکڑی تے باہر آئے باہر آ کر کے اللہ اکبر کبیرہ ایک سائر سے یہودی کھڑے دوسری سائر سے نام نہاد منافق مسلمان کھڑے حضرت عمر نے زور نال تلوار ماری اس منافق بے ایمان دی گردن تن تو جدا کر دیتی این کر کے کوہرام مٹ گیا دن دیہڑے شرعام بندہ قتل ہو گئے لوگ دوڑ کر کے ان دے قبیلے والے دوڑ کر کے آئے اے اللہ دے پاک پیغمبر دی
ਤੁਹਾਡੇ ਯਾਰ ਉਮਰ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸਾਡਾ ਇੱਕ ਬੰਦਾ ਕਤਲ ਕਰ ਦਿੱਤਾ, ਗੱਲ ਤੇ ਛੋਟੀ ਜਿਹੀ ਝਗੜੇ ਦੀ ਸੀ ਨਾ, ਇਹਨੇ ਬਦਲਾ ਬੰਦਾ ਕਤਲ ਕਰ ਦਿੱਤੇ, ਅਸੀਂ ਕਿਸਾਸ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੂੰ ਕਤਲ ਕਰਾਂਗੇ ਜਾਂ 100 ਊਂਟ ਲਵਾਂਗੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। हजरत उमर भी चल के मेरे आका दे कोल आए, इस दूजे साथी वे जिन्हां दा बंदा कतल होया, फरमाया गल की है। हजरत उमर कहन लगे अल्लाह दे पाक पैगंबर जी तुसां फैसला कीता यहूदी दे हक अंदर फैसला हो गया, लेकिन चलदियां चलदियां ए यहूदी नूं मुसलमान बंदा नाम नहाद मुनाफिक कहंदे असीं दोबारा फैसला करवाने आ। अल्लाह अकबर कबीरा। इन्हां मेरे कोल आकर के फैसला करवाना चाहया, मैनूं पता चलिया तुसीं फैसला यहूदी दे हक अंदर कर दित्ते। अल्लाह दे पाक पैगंबर जेड़ा बंदा तुहाडी गल नूं तुहाडे फैसला नूं तस्लीम नहीं करदा, यानी अदना दी तौहीन कर दे कि नबी दा फैसला मैनूं कबूल नहीं, ओंदा ओंदा फैसला उमर दी तलवार इंज ही कर दिए। मैं फला व रब्बिका ला युमिनूना हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम। फरमाया किसी मुसलमान वास्ते जायज ही नहीं कि अल्लाह दा नबी कोई फैसला कर दे, वो तो रूह गर्दानी करे, अपने दिल अंदर मड़ोड़ पैदा करे, या उनके पेशानी ते सिगन पड़ जान उन्होंने कबूल न करे। अल्लाह अकबर कबीरा। आपने फरमाया इन्ना दमाहु हादरुन, उस कबीले वाले ने फरमाया जाओ इस बंदे दा खून राए गाए, कोई बदला नहीं दिता जाएगा जो मेरे फैसले नु सुनन दे बावजूद अल्लाह अकबर कबीरा कबूल नहीं करदा, ये अदना दी तौहीन और गुस्ताखी कर दे। मेरे उमर दा फैसला बिल्कुल सही है, उस बंदे नु दुनिया ते जिंदा रहन दा कोई हक नहीं। हजरत उमर ने मदीने दी रियासत दे अंदर गुस्ताखे रसूल दा सर कलम करके पैगंबर दे कदमां अंदर ढेर कर छड़िया है। फरमाया ए उमर रजी अल्लाह तआला अन्हु ने नबी पाक दे गुस्ताख दा सर कलम कीता। कौन उमर? एक गल करके अपनी बात में इख्तिताम तक ले जामा करो गए। तुम्हें लोगो मुबारक गो उमर इब्ने खिताब आया, तुम्हें लोगो मुबारक गो उमर इब्ने खिताब आया, वो आया है तो आने दो बिछा दो पल के राहों पर, वो पहला सा नहीं लगता करो ना शक निगाहों पर, वो आया है न जाने को खुदा का इंतखाब आया, खुदा का इंतखाब आया। वो क्या थी चीज जो तुझको मेरी महफिल में लाई है, अचानक आज तब्दीली बताओ कैसे आई है। सुना मैंने बहन से जो, सुना मैंने बहन से जो लेकर तू किताब आया, तुम्हें लोगों मुबारक हो उमर इब्ने खिताब आया। फरमाया ए मेरा सहाबी ओए कि मैं अल्लाह दे कोलों मांग के ले आए, अल्लाह दी भी पसंद है, मैं नबी दी भी पसंद है कि उस सहाबी दी पसंद है कि नबी दा गुस्ताख जिंदा नहीं रहना चाहिए, नबी दे गुस्ताख नु कत्ल किया जाएगा। अल्लाह अकबर कबीरा। गौर करे अरे अल्लाह अकबर कबीरा। एक आस बिन वाइल बेईमान है, इस बेईमान जो मेरे आका दा बेटा हजरत इब्राहिम फौत होया है, इस जालिम बेईमान ने नबी पाक दी तौहीन की थी, कहन लगा इस नबी दा नामो निशान मिट जाएगा, इनकी नस्ल ही खत्म हो जाएगी, इन्हें संतान नाल तौहीन की थी। अल्लाह फरमांदा महबूब पैगंबर दी सदमा ते बड़ा हुंदा है, तेरे हत्थां दे उत्ते तेरी जोली दे अंदर तेरे घर अंदर तेरे बेटे दी लाश पई मैयत पई है, बाहर लोग ताने मारदे होण ते किन्नी तकलीफ हुंदी है। अल्लाह फरमांदा है जवाब मैं देवांगा। अल्लाह फरमांदा है इन्ना तैना कल कौसर फसल्ली लिरब्बिका वनहर इन्ना शानियका हुवल अबतर। जेड़ा तुहानू कहंदा कि तुहाडा नामो निशान मिट जाएगा, तुहाडी नस्ल मिट जाएगी, मैं अल्लाह कह रहा इस बेईमान दी आप ही दुम कटाए, इनकी नस्ल तबाहो बर्बाद हो जाएगी, मैं अल्लाह नू जलीलो रसवा कर दियांगा। अल्लाह ने सूरे कौसर नाज़िल करके क़यामत तक वास्ते उस बंदे नू जलील कर छड़िया है। फरमाया नबी पाक दी तौहीन करे और अल्लाह पाक अल्लाह अकबर ओनू जवाब ना देवे, इंज नहीं हो सकता। अल्लाह अकबर कबीरा। फरमाया नबी पाक दी तौहीन करने वाला इन्ना कफैना कल मुस्तहज़ीन, मैं अल्लाह आप ही बदले लेने वाला। अल्लाह अकबर कबीरा। और गौर करे अरे मेरे महबूब पैगंबर इन करके फतह मक्का वाले दिन जो मक्के अंदर दाखिल होए नहीं, हालांकि मक्के दी बड़ी हुरमत है, फरमाया कोई जानी दुश्मन भी
بیت اللہ دے صحن اندر داخل ہوئے گا مطاف والی حرم دے اندر آئے گا انہوں قتل نہیں کیتا جائے گا فرمایا جانوراں نوں نہیں ماریا جائے گا بلکہ اتھوں دے درختاں دے پتیاں نوں نہیں کٹیا جائے گا فرمایا حرم دے اندر اللہ اکبر اتنا انصاف ہوئے گا امن ہوئے گا لیکن میرے آقا نے کر کے مکے دے اندر داخل ہوئے نے آپ نے لوہے دی کھول نے کر کے اپنے سر تے ٹوپی لئی ہوئی ہے تے اللہ اکبر کبھی پیغمبر دے صحابہ 10,000 دے قریب اے بھی مکے دے اندر داخل ہوئے نے مکہ فتح ہو گیا تے میرے آقا نے اللہ اکبر فرمایا میرے صحابیوں 6 بندے وہ جڑے جنہ میں نبی دی توہین کیتی ہے میں نبی دے گستاخ نے ان وجدتموہم تحت استار الکعبہ فقتلوہم اگر 6 بندے بیت اللہ دے غلاف نال چمٹے بھی نظر آ جاون فقتلوا انہاں نوں ایتھے ہی قتل کر دیا جے کیونکہ اللہ دے نبی دی توہین کرنے والے کیڑے 6 بندے نے میرے آقا نے 6 بندیاں دے نام لے پہلا بندہ فرمایا ابو جہل دا بیٹا اکرمہ بن ابی جہل اور دوجا ہبار بن اسود اور تیجا ابن ابی سرابے اور چوتھا مکیس بن سبابہ اور چوتھا اور پنجواں حویرث بن نقید اور ستواں فرمایا 6واں بندہ ابن خطل اے 6 بندے فرمایا اگر بیت اللہ دے نال چمٹے بھی نظر آ جان فقتلوا انہاں نوں قتل کر دتا جائے گا انج کر کے میرے آقا حالی اپنی اونٹنی دے سوار نے سواری دے سوار نے ایک بندہ دوڑ کر کے آیا انہیں آ کر کے خبر دی فرمایا اللہ دے پاک پیغمبر ابن خطل اللہ اکبر کبیرہ جن دے باعث تسی قتل دا اے فرمان جاری کیتا انہوں نے اشتہاری مجرم قرار دیتا ہے وہ بیت اللہ دے غلاف دے اندر چمٹیا ہے تے رو رہی میرے آقا نے فرمایا جاؤ دوڑ کر کے اس بندے نو جا کر کے قتل کر دیو اللہ اکبر کبیرہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جاؤ قتل کرو ایک بندہ دوڑ کر کے گیا نبی پاک دا صحابی انہوں بیت اللہ دے اندر یعنی غلاف نال چمٹیا ہے قاتلہ انہوں قتل کر دیتا ان دا سر لے کر کے پیغمبر دے کول ہے فرمایا اللہ دے پاک پیغمبر جی اسی قتل کر دیتا ہے اللہ اکبر کبیرہ انہاں دے اندر مکیس بن سبابہ اے دوڑ کر کے اپنی قوم اندر گیا ان دی قوم دے کچھ بندے مسلمان ہو چکے انہاں نوں پتہ چلیا کہ نبی پاک نے انہوں قتل کرن دا حکم دیتا ہے ان دی قوم دا بندہ ان دا سر قلم کر کے میرے پیغمبر دے کول لے آیا فرمایا اللہ دے پیغمبر اے تواڈی گستاخی کرن والا اسی ان دا سر قلم کر دیتا ہے اللہ اکبر کبیرہ اور حویرث بن نقید انہوں حضرت علی رضی اللہ تعالیٰ نے قتل کر دیتا کچھ عرضہ خود گزر گیا نا کافی دن گزر گئے میرے آقا دا غصہ ٹھنڈا ہویا بعد دے اندر حضرت اکرمہ بن ابی جہل جن دے قتل دا حکم سی اے پیغمبر دے کول ایسے وقت اندر آیا جدو آپ بڑی خوشی دے اندر نے انہیں آ کر کے ہاتھ جوڑ کے معافی مانگ لی کہنے لگا اللہ دے پاک پیغمبر مینوں معاف کر دیو مینوں پکا یقین ہو گیا سی اللہ دے سچے رسول میرے آقا نے انہوں معاف کر دیتا اصل دے اندر آپ نے نا ایک خواب دیکھیا آپ نے یا آپ ایک صحابیوں نے خواب آیا کہنے لگے میں دیکھیا ہے کہ ابو جہل دے کار اندر مدینے جنت دی کھجور ہے ابو جہل دا کار ہے کہ ان دے کار اندر ایک جنت دی کھجور ہے ایک کسی صحابی نے یا صحابیوں نے خواب دیکھیا آ کر کے نبی پاک دے سامنے بیان کیتا کہ بڑا عجیب خواب ہے وہ تواڈا دشمن ہے تے میں ویکھنی ہے کہ انہاں دے کار اندر جنت دی کھجور نظر آ رہی ہے آپ مسکرائے فرمایا اے خواب دی تعبیر ہے کہ اللہ پاک ابو جہل دے بیٹے نو اسلام دی دولت عطا فرما دے گا ہے ابو جہل سکا چچائی بہت زیادہ مخالفت کرنے والا لیکن ان دے بیٹے نو اللہ دے پیغمبر نے معاف کرتا قسمت اچھی اللہ اکبر کبیرہ بلکہ میں دسنا صرف اے چاہنا ہوں نبی پاک نے خود بھی اپنے گستاخ نو قتل کروایا اور نبی پاک دو بعد نبی پاک دے صحابہ نے بھی جو بھی بندہ نبی پاک دی گستاخی کرنے والا انہوں قتل کر دیتا گیا ہے اللہ اکبر کبیرہ آج امت دا بھی حق بندے جو نبی پاک دا گستاخ ہے انہوں زندہ رہن دا کوئی حق نہیں اللہ اکبر کبیرہ اور میں آخر تے پیغام دیواں چونکہ آج 7 ستمبر ہے اگر تاریخ دا مطالعہ کریے تے اللہ اکبر 7 ستمبر 1974 دے اندر ذوالفقار علی بھٹو نے پاکستان دے اندر مرزا غلام احمد قادیانی اور پوری مرزیت نو انہاں نو کافر قرار دتا گیا آئین دے اندر حکومتی سطح دے اوتے انہاں نو مرتد قرار دتا گیا اللہ اکبر کبیرہ فرمایا نبی پاک دے گستاخ نے اور سب تو بڑا گستاخ ہوئے جنہاں نبی پاک نو نبی ماندے اور فرمایا کسی اور نبی ماندا ہے آپ تو بعد جویں غلام احمد قادیانی اللہ اکبر کبیرہ اور میں دسا اللہ اکبر کبیرہ پیغمبر دے ختم نبوت دے تقریباً 200 تو زیادہ احادیث موجود نے اور قرآن دی 20 آیات جو پیغمبر دے ختم نبوت دے دلالت کر دیاں اللہ دی قسم اگر غلام احمد قادیانی بے ایمان نبی ہوندا تے قرآن اندر ایت نازل نہ ہوندی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و
خاتم النبیین اگر میرے مصطفیٰ تو بعد کوئی اور نبی آنا ہوندا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم اے ایت قرآن دے نازل نہ ہوندی اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر اے پوری سورت نازل نہ ہوندی اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا فإن تنازعتم فی شیء فردوه الی اللہ والرسول اے ایت قرآن دے نازل نہ ہوندی اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا اے ایت قرآن دے نازل نہ ہوندی اگر کوئی اور نبی آنا ہوندا وما ارسلناک الا رحمۃ للعالمین اے ایت قرآن دے نازل نہ ہوندی اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اے ایت قرآن دے نازل نہ ہوندی اللہ اکبر کبیرہ اگر میرے محبوب پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا اطیعوا اللہ واطیعوا الرسول اے ایت قرآن دے نازل نہ ہوندی یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اے ایت قرآن دے نازل نہ ہوندی اس تو اگے چل اللہ دی قسم اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا امام بخاری صحیح بخاری نہ لکھ دے امام مسلم صحیح مسلم نہ لکھ دے امام ابو داؤد نہ لکھ دے الغرض کوئی محدث حدیث دی کتاب نہ لکھ دا چلو بعد اندر نبی تو آ جائے گا نا نئی شریعت تو آ جائے گی نا فرمایا پہلے تورات آئی انجیل آئی زبور آئی صحیفے آئے وہ سارے تغیر و تبدل ہو گیا انہاں دیاں ایتاں مٹ گئیاں صفحہ ہستی تو مٹ گئیاں اللہ دی قسم جو قرآن پیغمبر تے نازل ہویا قیامت دیاں دیواراں تک اس قرآن دی زبر زیر تبدیل نہ ہوئے کہ تو کہے نبی دی نبوت ختم ہوگی تبدیل ہوگی نہ وہ جڑی کتاب ہے وہ کتاب اج تک دا نقطہ تبدیل نہ ہوئے ان دی شہادت مت تبدیل نہ ہوئے اس قرآن دی زبر تے زیر تبدیل نہ ہوئے 1400 سال گزر گئے اللہ اکبر کبیرہ اے بہت بڑی دلیل ہے اللہ فرماندا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اے قرآن اسی نازل کیتا اے قرآن اور حدیث پیغمبر دی نبوت تے شریعت ہے میں قیامت دیاں دیواراں تک میں اللہ اس دی حفاظت کراں گا اور میرے پیغمبر نے فرمایا انتم آخر الامم وانا حظکم من النبیین فرمایا میری امت دے لوگو تمام نبیاں دے اندرو تسی سب تو آخری امت ہو اور فرمایا میں تمام نبیاں وچوں سب تو آخری نبیاں اور فرمایا مسجدی آخر المساجد میری مسجد نبیو آخری مسجد اس دنیا دے اوتے کہ جنوں کسے اللہ دے نبی نے تعمیر کیتا ہے ہر نبی دنیا تے آیا انہیں اپنے دور اندر اپنی شریعت دے مطابق اللہ دا کار معبد خانہ تعمیر کیتا ہے فرمایا ہر نبی ایک مسجد ایک اللہ دا کار عبادت خانہ تعمیر کر دے فرمایا میں دنیا تے آیا تے میں اللہ دا کار مسجد نبوی اینو تعمیر کیتا ہے فرمایا اے آخری مسجد دنیا تے کہ جنوں کسے اللہ دے نبی نے تعمیر کیتا ہے نہ اس تو بعد کوئی نبی آئے گا اور نہ دوبارہ کوئی مسجد تعمیر ہوئے گی جنوں اللہ دا نبی تعمیر کرے گا سوال پیدا ہوندے کہ عیسیٰ پیغمبر تے قرب قیامت آن گے فرمایا ہاں عیسیٰ نبی آئے گا فرمایا جو قرب قیامت عیسیٰ نبی آئے گا امام مہدی اللہ اکبر کبیرہ وقت دے خلیفہ حکمران ہونگے مسلمانہ دے دوشمک دے علاقے اندر این کر کے اللہ ظہر یا عصر دی نماز دے وقت اے مسجد دے مناریاں تک فرشتیاں دے کندیاں دے سوار ہو کے عیسیٰ پیغمبر آن گے اللہ اکبر کبیرہ امام مہدی حکم فرمان گے اپنے ساتھیاں اپنے مقتدیاں پوڑی لے کر کے سیڑھی لے کر کے وہ سیڑھی مانگے منار نہ لگا کر کے عیسیٰ پیغمبر نو منار تو تھلے اتاریا جائے گا اور کہیں گے تعال صلی لنا کہیں گے عیسیٰ پیغمبر جی آؤ نماز پڑھاؤ اللہ اکبر کبیرہ وہ کہیں گے تکریمت حاضر الامتی اس امت دی فضیلت امام مہدی جی آج میں عیسیٰ نبی دی حیثیت اندر نہیں آیا اللہ حالانکہ میں صاحب شریعت صاحب کتابہ اللہ نے میں نے انجیل عطا کی دیئے اللہ نے نبوت دا تاج عطا کیتے لیکن اس امت دی فضیلت دیا میں اللہ کو دعا کی دی اللہ میں نے آخری نبی دے امتیاں اندر شامل کر لے فرمایا آج میں امتی بن کر کے آیا ماں اگے امامت حضرت امام مہدی کران گے عیسیٰ نبی پیچھے ہو کر کے وہ نماز پڑھن گے اس تو بعد کا نمازاں عیسیٰ پیغمبر پڑھاون گے لیکن پہلی نماز پیچھے پڑھ کے یہ دنیا نو پیغام دیں گے آج میں نبی بن کر کے نہیں آیا بلکہ آخری نبی دا امتی بن کر کے آیا ماں
اس واسطے نبی پاک دی ختم نبوت یہ ایسا موضوع ہے کہ تمام امت تمام مکاتب فکر اس تے متفق نے، کسی دا کوئی اختلاف نہیں، کیڑا بندہ نبی دا گستاخ ہے ان دا سر قلم کیتا جائے گا، اور نبی پاک خاتم النبیین ہے، آپ تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ اللہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔